مدینہ کے مناسبت سے کہ نائب نبی دا سونا صدیق نبی کا نائب کون ہے؟ وارث مصلی رسول اول کون ہے؟ تو بہادر بولے گا نائب نبی دا سونا صدیق نائب نبی دا سونا صدیق کچی گل نکلدا پکی تحقیق کبھی کیا ہوتا ہے کبھی گھڑی ماسا نائب نبی دا سونا صدیق کچی گل نکلدا پکی تحقیق جڑے نہیں منے دے او خبیث لوگن ابلیس لوگن جڑے نہیں منے دے او خبیث لوگن ابلیس لوگن اور شعر ہے کہ سید صحابہ تاریاں دیواں سید صحابہ تاریاں دیواں دشمن صحابہ دے کال ناگل دشمن صحابہ دے کال ناگل جڑے نہیں منے دے او خبیث لوگن ابلیس لوگن نائب نبی دا سونا صدیق کچی گل نکردا پکی تحقیق جڑا نہیں منے دا او جہنمی او جہنمی آپ لوگ بول کیوں نہیں رہے شعر ہے کہ سونے نال سونا لگدا صدیق سونے نال سونا لگدا صدیق او سونے نال سونا لگدا صدیق تاہوں رب بنایا سیدہ رفیق تاہوں رب بنایا سیدہ رفیق جڑے نہیں منے دے او صدیق لوگن بول دے جڑے نہیں منے دے بہادر زبان بولے گی جڑے نہیں منے دے او خبیث لوگن ابلیس لوگن اور شعر ہے کہ رتبہ ابو بکر سیدہ کمالے رتبہ ابو بکر سیدہ کمالے رتبہ ابو بکر سیدہ کمالے ستا اج وی سونا سونے دنالے اے رتبہ ابو بکر سیدہ کمالے ستا اج وی سونا سونے دنالے جڑے نہیں منے دے او خبیث لوگن ابلیس لوگن نائب نبی دا اور علماء بیٹھے ہیں شعر پیش کروں گا کہ مالی اثاثے حالات بڑے خراب ہو گئے اچانک مکہ میں مدینہ میں گرفتاریاں چھاپے شروع ہو گئے میں بتانا چاہتا ہوں کہ آقا کیا فرماتے ہیں اگر یہاں صدیق اچھا لگے سنی لہجے میں ہاتھ لہرا کے کہیں گے سبحان اللہ پہلے میری بات سنیں گے پہلے میری بات سنیں گے کہ مالی اثاثے ہے مالی اثاثے علی دے حوالے نبی امین ہوتا ہے امانت دار ہوتا ہے مالی اثاثے علی دے حوالے او مالی اثاثے علی دے حوالے لیکن محمد صدیق نالے بلند آواز سے بولے سبحان اللہ اے مالی اثاثے علی دے حوالے لیکن
لیکن محمد صدیق نالے جڑے نہیں منے دے او خبیث لوگن ابلیس لوگن نائب نبی دا سونا صدیق کچی گل نہیں کردا. آخر شعر ہے ارشد ابو بکر او سی مقام بولیں گے ارشد ابو بکر او سی مقام ارشد ابو بکر او سی مقام جن رب نے بھیجے ہن خود سلام جن رب نے بھیجے ہن خود سلام جڑے نہیں منے دے او خبیث لوگ ابلیس لوگ.